آئے ہوئے ہیں۔ ایک تو ان میں سے کسی نے بھی نہیں بتایا کہ ان کا کوئی فیملی ممبر آج تک اس پنجاب سے جو تھا اور وہ بلوچستان میں دہشت گردی کے حملے میں مارا گیا ہے۔ باجی، تھوڑا جیہا دسنا، کتھوں تعلق ہے تہاڈا، کیہڑے شہر توں ہے جی؟ کیہڑے علاقے توں آئے ہو؟ میاں چنوں توں آئے ہاں۔ میاں چنوں توں آئے ہو؟ ہاں جی۔ تے تہاڈا بیٹا جیہڑا اوہ شہید، ہاں جی۔ کی ہویا سی؟ کہ کدوں دا واقعہ، کی ہویا سی؟ تھوڑا دسنا ذرا۔ سال ہو گیا اس کا۔ 9 مئی 2024۔ ہیں؟ 9 مئی 2024۔ 9 مئی نوں ہویا۔ 9 مئی نوں ہویا۔ ہاں، ساڈی کوئی دشمنی نہ آہی انہاں نال، کوئی مسئلہ ہی نہ آہی۔ مزدوری کرن گئے تے جیہڑا نا شہید کر دتا نے۔ بس پنجابی ہون تے مار چھڈیا نے۔ پنجابی سمجھ کے مار دتا نے۔ ساڈی کسے نال کوئی دشمنی نہ، کوئی بات نہ، کوئی گل نہ۔ ٹھیک ٹھاک گئے، کماون گئے تے۔ کتنی عمر آہی بچے دی؟ 28 سال، 17 سالاں دا۔ 17 سالاں دا۔ ناں کی آیا؟ ساجد نام ہے۔ ساجد۔ اچھا، بھرا، اپنا ناں دسیا پہلے۔ میرا ناں جی نوید احمد ہے۔ میاں چنوں اڈا، پوسٹ جان سنگھ، چک نمبر 3416 ایل۔ اچھا۔ میرے جی چاروں بھتیجے سی میرے۔ اچھا۔ چاروں، ساجد، اسد، حسیب، عدنان، ایہہ میرے بھتیجے سی، شان بھتیجا سی۔ اچھا۔ انصر میرا سالا سیگا تے مکرم ہمارا قریبی رشتہ دار سی۔ ارسلان ایک انجرڈ ہویا، وہ بھی ہمارا داماد تھا۔ اچھا۔ یہ ست اٹھ اپنے اپنے تھے، ایک ہی خاندان کے۔ کتنے بچے آہے جیہڑے؟ شہید، ست شہید ہوئے ہیں، ایک انجرڈ تھا۔ ست بچے تہاڈے اک خاندان دے جیہڑے نیں؟ خاندان دے۔ کی ناں آیا، ناں؟ بیٹا، کی ناں ہے تہاڈا؟ ماجد۔ تہاڈا ناں ماجد ہے؟ تے جیہڑا پنجابی ہون دی وجہ توں جیہڑا مار دتا گیا اوتھے بلوچستان دے وچ، اوہ تہاڈا بھائی سی؟ ہاں جی۔ کی ناں سی اوہدا؟ ساجد ناں۔ ساجد۔ بھائی، اپنا ناں دسیا تھوڑا نا۔ محمد ریاض شاہد۔ محمد ریاض؟ شاہد۔ محمد ریاض شاہد میرا نام۔ مکرم ریاض میرا بیٹا ہے۔ گوادر وچ نائیاں دا کم کردا۔ نائیاں دا بچہ کم کردا آیا اوتھے؟ نائیاں دا کم کردا۔ ایہہ جیہڑا کئی واری الزام لیندے نیں کہ جناب کوئی آرمی دے بندے آ یا کوئی انج دے، کوئی انج دے، کوئی گل بات کوئی نہیں۔ ایہہ سارے اکٹھے ہوندے ہن تے ہک کمرہ انہاں لیا ہویا کرائے تے رہن واسطے۔ کرائے تے کمرہ لیا ہویا نے؟ کرایہ۔